الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأكبره تكبيرا وأشهد أن محمدا عبده ورسوله وصلى الله على سيدنا محمد الذي أرسله للناس كافة بشيرا ونذيرا وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا كثيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى آمنت بالله صدق الله العظيم آمینہ مائینہ ہے لال بڑا سونا آمینہ مائینہ ہے لال بڑا سونا
دا ہے بے مثال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا چاندنی عبداللہ دا بے مثال بڑا سونا توغہ پیشانی ہے یاسین دا صحرائے نشرہ سینہ والفجر دا چہرائے زلف دا کی پچھنے زلف دا کی پچھنے ہر بال بڑا سونا زلف دا کی پچھنے ہر بال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا چاندنی عبداللہ دا بے مثال بڑا سونا ویکھ کے سونے نو ویکھ کے سونے نو دل پھڑ لے دائیاں نے آکھے اسادیاں نو رل مل کے مائیاں نے ویکھ کے سونے نو دل پھڑ لے دائیاں نے آکھے اسادیاں نو رل مل کے ساریاں نے جیڑا آجی آیا جیڑا آجی آیا وہ تیرے نال بڑا سونا جیڑا آجی آیا وہ تیرے نال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا ہو گیاں سب دوریاں ہر گل اج مک گئی سادیاں پئی آنکھے میری غربت مک گئی سادیاں پئی آنکھے میری غربت مک گئی حال کی پوچھ دیاں دے حال کی پوچھ دیاں دے او میرا حال بڑا سونا حال کی پوچھ دیاں دے او میرا حال بڑا سونا چاندنی عبداللہ دا بے مثال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا چاندنی عبداللہ دا بے مثال بڑا سونا ربیع الاول دا انعام مہینہ سی گود چ آمنہ دی جدو پاک نگینہ سی ربیع الاول دا انعام مہینہ سی گود چ آمنہ دی جدو پاک نگینہ سی او دن تے او ماں او دن تے او ماں او سال بڑا سونا چاندنی عبداللہ دا بے مثال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا چاندنی عبداللہ دا بے مثال بڑا سونا توغہ پیشانی ہے یاسین دا صحرائے نشرہ سینہ ہے والفجر دا چہرہ ہے زلف دا کی پچھنے زلف دا کی پچھنے ہر بال بڑا سونا زلف دا کی پچھنے ہر بال بڑا سونا چاندنی عبداللہ دا بے مثال بڑا سونا آمینہ مائی دا ہے لال بڑا سونا
سونا چانی عبداللہ دا بے مثال بڑا سونا ہر قسم دی ہندو سرا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درد و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پیکنس و جمال صاحب شرف و کمال دوسان اور میرے پیر و مرشد سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہو میرے دوستوں بھائیوں بزرگوں قابل احترام عزت دلائے اسلامی روحانی پردہ نشین میری ماں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بھیڑ کو نکال کے اسانو اپنے پاک اور مقدس گھر وچ جمع ہون دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث کی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے قرآن مجید اندر اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دا تذکرہ خیر فرمایا علم یجد کا یتیمن فآوا اے محبوب اساں تو انہوں یتیم پیدا فرمایا پوری کائنات اندر اللہ رب العالمین انسان کو افضل اور اعلیٰ بنائے پھر انبیاء کرام کو افضل اور اعلیٰ بنائے پھر انبیاء کرام دے وچوں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تو سب تو زیادہ افضل اور اعلیٰ بنائے نبی پاک دے آن کو پہلا مکہ مکرمہ اندر جہالت دے ڈیرے لڑائیاں جھگڑے قتل و غارت جانوراں پانی پلان تے لڑ پینا آپس اندر چھوٹی چھوٹی بات ایک دوسرے کو قتل کر دینا یہ حالات سن اور مکے اندر دو بھائیاں دی سرداری سی قریش خاندان دے اندروں ایک کا نام مطلب دوسرے کا نام عتبہ مطلب دی ذمہ داری سی برادری والے نے جھگڑے نبیڑنے فیصلے کرنے برادری والے نے معاملات کو دیکھنا عتبہ دی ذمہ داری سی مکے آن والے ہر بندے کو کھانا کھلانا حج کرنے والے حاجیاں دے جانوراں دا خیال رکھنا انہاں دے پانی دا انہاں دے چارے دا خیال رکھنا ایک دفعہ یہ جو ہے مکے دے اندر کات سالی آ گئی جڑے حاجی آئے سن انہاں واسطے کوئی اناج نہیں سی لوگ بھوکھن تے تڑپ رہے سن عتبہ شام کے علاقے اندر گیا اوتھوں کچھ روٹیاں لے کے آیا ایک جانور ذبح کیتا ذبح کر کے دا گوشت بنایا گوشت بنا کے سالن تیار کیتا تے بہت سارا شوربے والا سالن بنایا او دے روٹیاں سٹ کے اس کھانے آدھے نے سرید یہ نبی پاک بھی کھانا بڑا پسند کرتے سن سرید دا کھانا یعنی شوربے وچ روٹیاں پکو کے کھانا جدو حاجیاں نے کھانا کھاتا عتبہ کتے گزریا کسی نے پوچھیا یار ہے کون ہے دوسرے نے آکھیا اے ہاشم ہے اے وہی بندہ ہے جنہیں آپا شام وچ روٹیاں لے آ کے شوربہ بنا کے خود وچ پکو کے شریف دا کھانا کھلایا ہے ہاشم دا معنی ہے روٹیاں سالن اندر پکو کے کھلان والا یہ کوئی نام پھر پک گیا
یہ کوئی نام لوگوں کی زبان تے آ گیا. ہاشم یسرب اندر گیا, شام کے علاقے جا رہے سے. یسرب اندر شادی کی تھی اور کچھ دنوں دے یا مہینوں دے بعد یہ پتہ چلے اللہ تعالیٰ نے میرے گھر میں کرم فرما دیتا ہے. اگلا سفر شروع کیا شام کا. جدو شام پہنچیا تو بیمار ہو گیا. اپنے قافلے والوں آخیا جدو تسی جاؤ نا مکے, میرے بھائی نو کیا جے مختلف ہوں بھی میں شادی کرائی سی یسرب اندر, ہو سکتا ہے میں واپس نہ جا سکا تے میں اگر فوت ہو جاواں تے میرے اوتھے بیٹی پیدا ہوئے یا بیٹا, وہ خون ہے ساڈا خاندان ہے, اس بچی یا بچے نو لے کے مکے آ جائے. ہاشم شام اندر وفات پا گیا. قافلے والے نے آ کے مکے مختلف نو دو خبراں دتیاں. ایک خبر او دے بھائی دی جدائی دی, دوسری خبر کہ تیرے بھائی نے یسرب شادی کی تھی, او دے اس عورت نے ہاں اللہ نے بیٹا دیتا ہے, اس بیٹے نو جا کے لے آیا. مختلف اپنے سواری تے سوار ہویا, یسرب اندر گیا, بچے نو نام لیا. اس بچے دا نام سی شیبہ. ماں نے یہ دا نام شیبہ اس وجہ تو رکھیا سی یہ دے جڑے متھے دے وال سن نا وہ پیدائش کی سفید سن. یعنی جدو شیبہ پیدا ہویا نا ادو تو متھے دے وال سفید سن تے ماں نے آن دیتا سفید بالاں والا. یعنی شیبہ دا معنی ہے سفید بالاں والا. اس بچے نو جدو مختلف لے کے مکے آیا, مکے دے اندر کسی نے پوچھیا اے بچہ کون ہے, اسی تے آئی تک نہیں ویکھیا کون ہے. دوسرے نے آکھیا کہ عبد المطلب ہے. یعنی مطلب دا بندہ یا مطلب دا بھتیجا یا او دا غلام یا او دا مہمان, انہوں نے کیا عبد المطلب. اس تو بعد ایک کوئی نام بن گیا, لوگ ایک کوئی نام سدن لگے عبد المطلب. اصل نام کی سی شیبہ, اصل نام سی شیبہ, پھر نام پک گیا عبد المطلب. کچھ دنوں کے بعد جڑا عبد المطلب دا چاچا مطلب سی نا یہ بھی فوت ہو گیا. اور اپنے باپ دی دولت بھی تے چاچے دی دولت بھی آ گئی عبد المطلب کو. تھوڑی ستار ہو گیا سارے قبیلے دا. انہیں دعا کی تھی اللہ میرے دو کام ہو جان. ایک کام میں 10 پتر دے تے 10 ہی جوان ہو جان, 10 پتر دے 10 ہی جوان ہو جان. اور دوسرا کام میں کہ مینوں زمزم دا کنواں بھی مل جائے, میں اودی تلاش جاری رکھنا, تو کرم فرما تے کنواں مل جائے. یا اللہ دو منتاں میریاں پوریاں ہو جان. میرا تیرا وعدہ ہے میں ایک پتر تیرے راستے اندر قربان کر دے, ایک بیٹا تیرے راستے بیت اللہ لے آ کے ذبح کر دیا. دونوں منتاں پوریاں ہو گئیاں. عبداللہ نو ذبح کرن لگے, خاندان والے نے روک لیا. انہاں کیا اسی اپنے دوترے نو جڑے نانکے سن, انہاں کہ اسی اپنے دوترے نو ذبح نہیں ہون دینا, کوئی اور راستہ نکالو. آخر عبداللہ دے بدلے اندر 100 اونٹ ذبح کیتے گئے اور عبداللہ دی جان بچ گئی. او دے بعد عبداللہ دے بڑے بڑے رشتے آئے, لیکن عبد المطلب نو کوئی رشتہ پسند نہ آیا. ایک دن اپنے بیٹی دے گھر گیا, بیٹی دا نام ہے وہب. وہب دے گھر کھانا کھان گیا. وہب دی بیٹی ہے جوان ہے, حسین و جمیل ہے. کھانا لے کے آئیے تے نظراں چکائیاں نے, ادب نال سلام آکھیا ہے, اکھاں چ حیا ہی حیا, غیرت ہی غیرت, عزت ہی عزت, بڑیاں دا احترام ہی احترام. کھانا رکھیا واپس ٹر گئیاں تے عبد المطلب نے آکھیا وہب اپنی دوستی ہے یار انج نہ کریے, دوستی نو رشتے اندر بدل دئیے. میرا عبداللہ بھی بڑا شرمیلا ہے, تیری آمینہ بھی بڑی شرمیلی. میرا عبداللہ بھی بڑے حیا والا, تیری آمینہ بھی بڑے حیا والی. میرا عبداللہ بھی بڑے خاندان والا, تیری آمینہ بھی بڑے خاندان والی. میرا عبداللہ بھی حسب تے نسب دا اونچا, تیری آمینہ بھی حسب تے نسب دی اونچی. میرا عبداللہ حسب تے نسب دا سچا, تیری آمینہ بھی حسب تے نسب دی سچی. کیوں نہ ہوئے میں اپنے عبداللہ واسطے تیرے کو آمینہ دا رشتہ مانگ لواں. آپ نے آخیا جی اگر تانوں یہ رشتہ قبول ہے تے وہب نو بھی یہ رشتہ قبول ہے. میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. مولا کرام نے قرآن مجید اندر اعلان فرمایا, اللہ فرماتے ہیں والضحیٰ واللیل اذا سجا
ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بیان کرنے والے عبد المطلب نے کہا اے وہب اپنی بیٹی کا رشتہ میرے عبداللہ واسطے دے دے. وہب کو رشتہ پسند آیا. سیدہ آمینہ کا رشتہ عبداللہ کے نال ہویا ہے. جب عبداللہ کے نال رشتہ آیا شادی ہو گئی. مورخین نے لکھیا شادی کے موقع تے عبد المطلب نے بہت سارا گوشت تقسیم کیتا, بہت سارے اٹھ سیوا کیتے, بڑیاں خوشیاں تے بڑے چاہ چڑھ گئے نے. جناب شادی کے بعد 4-5 مہینے کے بعد توجہ کرنا بات کرنا عبد المطلب نے اپنے بیٹے عبداللہ کو بلایا ہے. آخیا عبداللہ آپ میرے قریب آ جاؤ. عبداللہ قریب آیا دے جی ابا جان کی آ ڈرے. فرمایا پترا تیری شادی ہو گئی ہے, اور تو کرن کمان والا ہے, محنت کرنے والا جوان ہے, آج کرے گا کل نو کھانے گا. اپنی محنت شروع کرتے کمانا شروع کرتے. بابا میں کس طرح کماواں؟ آخیا پترا کے جگر ایسا سامنے تجارت لے جاؤ, شام کے علاقے وال چلا جاؤ, اللہ تیروں بڑا منافع دے گا, اللہ تیروں بڑیاں کامیابیاں دے گا. اے میرے بیٹے جب شام کے علاقے وال لے جاویں کامیابیاں تے منافع ملے, جب واپس آن لگے یسرف کے علاقے اندر رک جانا, مدینے کے علاقے اندر رک جانا. سنیا اس علاقے دیاں کھجوراں بڑیاں مٹھیاں نے, کھجوراں بڑیاں بہترین نے, کھجوراں بڑیاں اعلیٰ قسم دیاں نے. جامعہ کلیم القرآن اندر آنے والے آؤ پوری دنیا کے اندر سب تو بہترین کھجور ملے گی مدینہ منورہ کے اندر ملے گی. اللہ تعالیٰ ایسا کرم فرماتے ہوئے شہر کی مدینہ ہوئے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دا شہر مدینہ پھر مسجد نبی ہوئے بیٹھے مسجد نبی اندر ہوئے کتے کھجور کھائیے کتے زمزم پیویے. اللہ شاکر فرما دے وے توجہ کرنا غور کرنا. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا بابا عبداللہ چلے ہے سامان تجارت واسطے, قافلہ چل پیا جاؤ جنہیں سامان تجارت واسطے جانا ہے. عبداللہ بھی تیار ہو گیا. سیدہ آمینہ نال 2-4 گلاں کیتیاں. آمینہ میں جلدی واپس آ جاواں گا, میں دعاواں بھی کرتا رہاں گا. اللہ ساڈے گھر اندر کرم فرما دے وے, اللہ ساڈے گھر اندر فضل فرما دے وے. عبداللہ نے سفر شروع کیتے. سیدہ آمینہ نے دعاواں تے رخصت کیتا. توجہ کرنا بات کرنا. قافلہ چلتے آؤ جب شام کے علاقے اندر چلا گیا. شام کے علاقے اندر اللہ تعالیٰ نے میرے مصطفیٰ نو بڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے واسطے محترم نو بڑا منافع نصیب فرمایا, بڑیاں کامیابیاں نصیب فرمائیاں نے. شام کے علاقے اندر عبداللہ نے بڑا منافع کمایا ہے. منافع کما کے واپس آ رہے ہیں. ایک دن قافلہ واپس چلے آؤ. چلتے آؤ جب یسرف کی سرزمین تے پہنچے آؤ, مدینہ منورہ دے قریب پہنچے آؤ. عبداللہ نے آخیا قافلے والے ہو اپنا قافلہ اسی مقام تے ٹھہرا دے وہ. میرے بابا نے وصیت کی تھی عبداللہ جب شام تو واپس آویں یسرف نے جو کھجوراں لے کے آنیاں نے, تیرے جان دا بھی فائدہ ہو جائے گا, تیرے آم دا بھی فائدہ ہو جائے گا. جب نے سامان تجارت شام اندر فروخت کرے گا واپسی دے کھجوراں لے کے آئے گا. یہ کھجوراں مکہ مکرمہ کے اندر فروخت کیتیاں جان گیاں. جدو مکہ مکرمہ کے اندر فروخت کیتیاں جان گیاں اتنا کا بڑا منافع ہوئے گا, بڑیاں کامیابیاں ملن گیاں. ادھر عبداللہ یسرف کے مقام تے رکے ہے. عبداللہ دیاں طبیعتاں خراب ہو گئی. ادھر سیدہ آمینہ کو خبر ہو گئی ہے اللہ تعالیٰ نے میرے ماں کرم فرمائے, اللہ تعالیٰ نے میرے ہاں فضل فرما دیتا ہے. اللہ دیاں میرے تے کرم نوازیاں ہو گئی نے. سیدہ آمینہ خوش نے, اپنے پیڑے اندر ٹہل رہی نے, اپنے پیڑے اندر چل رہی نے, نالے تلاش بھی کر دیا نے. کیڑا بیڑا ہوئے تے عبداللہ واپس آوے, عبداللہ واپس آوے. میں سب تو پہلا ایک خبر عبداللہ نو سناواں گی, عبداللہ نو میں مبارک دیاں گی. اوے نوجوانوں تے بزرگوں جانتے ہو نا شادی دے بعد ہر مرد دا دل کرتا ہے اللہ میرے گھر اندر پتر عطا فرما دے وے, اللہ میرے گھر اندر دھی عنایت فرما دے وے, میرا گھر
खाली ना रहे, अल्लाह रौनकां ला देवे। धीआं पुत्रां दियां बहारां देखा, धीआं पुत्रां दियां खुशियां वेखा, धीआं पुत्रां दे नसीबे वेखा। इधर सैयदा आमीना ने खबर हो गई कि अल्लाह ने करम कीते। सैयदा आमीना बड़ियां खुश ने, बड़ियां राजी ने, रोजाना इंतजार करदियां ने, रोजाना पुछदियां ने लोगों ओ जिहदा काफिला शाम गया सी कदों वापस आने, उस काफिले ने कदों वापस आने। दिल के अंदर ख्याल आया आमीना जब अब्दुल्ला आएगा, अब्दुल्ला मुबारक देंगी, अब्दुल्ला तेनों मुबारक होवे, अल्लाह ताला ने तेनों बाप बना दीते, अल्लाह ने तेरे घर अंदर फजल फरमा दीते, अल्लाह ने तेरे घर अंदर करम फरमा दीते। जब अब्दुल्ला मुबारक देंगी, अब्दुल्ला कितना राजी होएगा, अब्दुल्ला कितना खुश होएगा। पता है ना जब घर विचों खबर मिले अल्लाह ताला ने मेरे घर के अंदर करम फरमा दीते, उदों कितनी खुशियां ते कितने चाह होंदे ने। बाप ते उदों ही सोचण लग जाता है मैं अपने बच्चे वास्ते फलां चीज लवांगा, मैं अपने बेटे वास्ते फलां चीज खरीदांगा। तवज्जो करना, बात करना। इधर सैयदा आमीना इंतजार करदियां ने, उधर अब्दुल्ला यसरत दी सरजमीन ते बच ना सकिया, शफा याब ना हो सकिया, बीमारी बढ़दियां अब्दुल्ला वफात पा गया। जदों अब्दुल्ला वफात पा गया, काफिले वाले ने अब्दुल्ला को दफनाया। अब्दुल्ला को दफना के अपना काफिला के तोरे है चलते हैं जब मक्का मुकरमा के करीब पहुंचे ने, एक आने वाला आया है, आके आवाज देते मक्के वाले ओ जिला काफिला शाम के इलाके वाल गया सी, अन करीब मक्का मुकरमा के अंदर दाखिल होने वाला है, आ जाओ फला मकाम पे आ जाओ, अपने अपने काफिले वाले नो लेके चले जाओ, उन्हां दा सामान तिजारत लेके चले जाओ। हर कोई बाहर निकले, किसी ताजर दा बाप बाहर आया, किसी ताजर दा भाई बाहर आया, किसी ताजर दा बेटा बाहर आया। सैयदा आमीना तैयार हो गई आते, सैयदा आमीना ने सोना जोड़ा पहने है, सैयदा आमीना तैयार हुई आते, ऐसे करके चलते हैं इस काफिले के करीब पहुंचियां ने, किते सज्जे नजर मार दिया ने, किते खब्बे नजर मार दिया ने, किते सामने नजर मार दिया ने, पर सैयदा आमीना को अब्दुल्ला का चेहरा नजर न आया, अब्दुल्ला का मुखड़ा नजर न आया। काफिले वाले अपने अपने घरों में तुर पे, एक आदमी आया, इन्हें ऊँटनी की मुहार आमीना के हाथ अंदर फड़ा दी थी। सैयदा आमीना में तकिया, ऊँटनी आ गई है ते मेरा अब्दुल्ला नहीं आया, सवार नहीं आया, सवारी आ गई है। सैयदा आमीना फरमा दिया ने काफिले वालियो जदों तुसी शाम दे इलाके वाल गए सो उदों मेरा सरताज अब्दुल्ला ना गया सी, अज वापस आए हो ते अब्दुल्ला नजर नहीं आ रहा, मेरे अब्दुल्ला की खबर देवो ना, मैं की करना सामान तिजारत नो, मैं की करना ऊँटनी की मुहार नो, मैं की करना दौलतां ते कोठियां नो, मैनू दसो ना मेरा सरताज अब्दुल्ला क्यों नहीं आया। किसी ने आखिया नहीं आमीना की पूछनी है, अब्दुल्ला ते यसरत दी सरजमीन ते वफात पा गया, यसरत दी सरजमीन ते अल्लाह ताला नू प्यारा हो गया। सैयदा आमीना ने सुनिया मेरा सरताज अब्दुल्ला वफात पा गया है। बीबी आमीना फरमाती है लोगों मेरे कदम तलू जमीन निकल गई, मैनू इंज लगया जिवें मेरी दुनिया उजाड़ हो गई है। जिस औरत का सुहाग लुट जाए उस औरत की दुनिया बर्बाद हो जाया करती है। सैयदा आमीना फरमातियां ने मेरी अखें कांचो आ गए, जारो किताब हुई जा रही ने, नाले फरमातियां ने ऐ अब्दुल्ला एक बार ते मक्के अंदर आ जा, अब्दुल्ला एक बार ते मक्के अंदर आ जाता, अब्दुल्ला मैं तेनों मुबारक देती, अब्दुल्ला तू कितना राजी होता, अब्दुल्ला तू कितना खुश होता, अब्दुल्ला तेरे चाय चढ़ जाते, कितनी दुआवां करता से अल्लाह साडे घर अंदर करम फरमा देवे, अल्लाह साडे घर अंदर फजल फरमा देवे। ऐ अब्दुल्ला अल्लाह ने फजल फरमाए पर तू नजर नहीं आया, ऐ अब्दुल्ला तू मौत नू अपने सीने दे नाल ला लिया मगर मक्का मुकरमा दे अंदर आना पसंद ना कीता। सैयदा आमीना रोते अपने घर अंदर चलिया गई। जामिया तलीमुल कुरान अंदर आने वाले हो, इस तक तो आने वाले हो मस्जिद में मानो सैयदा आमीना जो अपने घर अंदर गई आले मौलवी ने लिखिया अद्धी रात दा वेला हुंदा बीबी आमीना उठ के बैठ जाया करदियां सन, सारी सारी रात रोंदियां गुजार देनी, रो के फरमाया करदियां सन ऐ अब्दुल्ला मैं ते अपनी जिंदगी गुजार लवांगी, सुखां दे अंदर गुजारा या दुखां दे अंदर गुजारा, मैं ते अपनी जिंदगी गुजार लवांगी, चंगे दिन होणगे
گے پھر بھی گزر جان گے، مندے دن ہون گے پھر بھی گزر جان گے، پر عبداللہ اے جڑا تیرا شہزاد ہے، اے جڑا تیرا ذات دنیا دے آنے والا ہے، اس بچے کو اپنے سینے دے نال کون لگائے گا، اس بچے دے متھے بوسا کون کرے گا، اس بچے واسطے کھلونے کون لے کے آئے گا، اس بچے دے نال میٹھیاں گلاں کون کرے گا، انگلی دے نال لگا کے بیڑی اندر چلنا کون سکھائے گا۔ اوے جوانوں تے بزرگوں جانتے ہو نا، بیٹا فرمائش کرتا ہے ابو جان انج دے کپڑے خریدنے ہیں، ابو جان میں سائیکل ہی لینی ہے، ابو جان میں موٹر سائیکل لینا ہے، ابو جان میں اتنے پیسے لینے ہیں، اسی کتنے چاہاں دے نال اپنی اولاد دے چاہ پورے کرنے ہیں۔ سیدہ آمینہ فرماتی ہے نہیں عبداللہ اے عبداللہ میں تے اپنی زندگی گزار لگا گی، پر آن والے بچے نو سینے نال کون لگائے گا؟ میری تے جیویں سیویں جیویں دی ہے سو گزر جائے گی، پر ایسا بچہ جڑا دنیا تے قدم رکھے تے باپ دا چہرہ اس دکھ دا اس غم دا اس عورت کو پتا ہے جدا سہاگ اجڑ جائے، یا اس عورت کو پتا ہے بیٹا دنیا تے تشریف لے آئے تو خامد دنیا تو مقصد جائے۔ دعا کرو جنہ دے والدین زندہ نے اللہ والدین دی قدر کرنے والا بنائے، کہ باپ اولاد دا رشتہ بکھرا ہندائے ٹوڑ جاوے جد باپ تے رونا پیندائے، ٹوڑ جاوے جد باپ تے رونا پیندائے، کوئی شیرہ وانگو حوصلے باپ سکھا دیندا، آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا، شیراں وانگو حوصلے باپ سکھا دیندا، آپ دھکے کھا کے پتر پڑھا دیندا، دس خاں انجدا حوصلہ ہور کیندا اے، ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے، باپ اولاد دا رشتہ بکھرا ہوندا اے، ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے، اوے کندے باپ دے بچپن دی اسواری سہ پیگ ہتھاں دی جھوٹنی بکھرے نظارے سہ، کندے باپ دے بچپن دی اسواری سہ پیگ ہتھاں دی جھوٹنی بکھرے نظارے سہ، پتران دے دکھ کدے بھی باپ نہیں سہندا اے، ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے، باپ اولاد دا رشتہ بکھرا ہوندا اے، ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے، اوے دسو خاں پھر کس نو انج ستاؤ گے، جدو باپ ٹر جائے پھر بندہ کینوں ستائے کینوں تانگ کرے، جھگڑے کدھر کرے، حصے کدھر بڑھے، تے فرمائشاں کینوں کرے تے کون فرمائشاں پوریاں کرے، دسو خاں پھر کس نو انج ستاؤ گے، گل گل دے نال جھیڑا کدے نال لاؤ گے، بچیاں دی ہر گلی باپ سہندا اے، ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے، باپ اولاد دا رشتہ بکھرا ہوندا اے، ٹر جاوے جد باپ تے رونا پیندا اے۔ سیدہ آمینہ فرماندیاں نے گھر دے اندر رات کو اٹھنا، اٹھ کے رونے لگ جانا، خیال آنا کہ یہ میرے بچے کا کی بنے گا، کیویں دی زندگی گزرے گی، ایسے حالات اندر جدو مکے اندر ظلم، زیادتی، بدماشی، عیاشی، لڑائی، جھگڑا، جہالت اور ہر طرف جہالت ہی جہالت،
اس علاقے اس معاشرے اندر میرا بچہ جو دنیا پہ آئے گا کہ کنج دی زندگی گزارے گا. میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا. سیدہ آمینہ نے رات نو اٹھ کے فرمایا کر دیا سن عبداللہ میں سارے عرب اندر نظر ماریے میں سارے خاندان اندر نظر ماریے عبداللہ میں تیرے تو چنگا کوئی جوان نظر نہیں آیا تیرے تو اعلیٰ کوئی جوان نظر نہیں آیا. جب میں کلیم القرآن اندر آنے والے ہو اردا گرد آنے والے ہو معزز مہمان ہو خاندانی عورت ہوئے خاندانی بیوی ہوئے اپنے خامن دا گیلا نہیں کر دی اپنے خامن دا شکوا نہیں کر دی اپنے خامن نو برا بلا نہیں آکھ دی اپنے خامن نو لام تام نہیں کر دی انہوں پتہ ہوتا ہے میرا سارتا دے اللہ نے دی تابعداری دا میں حکم دیتا ہے میں خامن دینا فرمانی کراں گی گویا اپنے رب دینا فرمانی کراں گی. سونے مصطفیٰ نے حکم دیتا ہے اگر میں خامن دینا فرمانی کراں گی میں آمینہ دلال دینا فرمانی کراں گی. خاندانی عورت ہوئے اپنے خامن دے ایباں تے بھی پردے پا لیندی ہے. اگر خاندانی عورت نہ ہوئے نامی ہوئے ایویں اپنے خامن نو لان تان کر دی رہے گی اپنے خامن نو برا بلا دی رہے گی. سیدہ آمینہ فرماتے ہیں عبداللہ میں سارے عرب اندر نظر ماریے میں تیرے تو چنگا جوان کوئی نہیں نظر آیا تیرے تو اعلیٰ اخلاق والا کوئی نظر نہیں آیا اعلیٰ کردار والا کوئی نظر نہیں آیا. پر اے عبداللہ میں اپنی زندگی ایویں گزاراں گی میں تیرے بچے رو پاڑاں گی میں تیرے بچے نال پیار محبت کراں گی. ادھر آواز ہے یہ آمینہ کیوں روئی جا رہی ہے تیری آنکھاں کیوں برس رہی ہیں. سیدہ آمینہ فرماتی نے آواز دینے والے میں تینوں ویکھیا نہیں ہے تکیا نہیں ہے. دو روایات ملدیاں نے ایک روایت اندر آواز آئی دوسری روایت اندر خواب اندر پیغام دے آمینہ رویا نہ کر پریشان نہ ہویا کر کیوں پریشان ہونی ہے آخیا کیوں نہ پریشان ہوا اے جڑا بچہ دنیا تے آنے والا ہے ایدہ باپ دنیا تو ٹر گیا ایدیاں خوشیاں ختم ہو گئیاں ایدیاں بہاراں ختم ہو گئیاں کون انہوں سینے نہ لگائے گا کون دے متھے گوشا کرے گا کون دے واسطے کھلونے لے کے آئے گا کون دے واسطے کپڑے لے کے آئے گا کون دے رہن سہن کا خیال کرے گا. آخر اپنی آمینہ غم نہ کر پریشان نہ ہو آمینہ تیری گود اندر جڑا بچہ آنے والا ہے یہ عام بچہ نہیں ہے بلکہ یہ دا چرچا مشرق اندر بھی ہوئے گا یہ دا چرچا مغرب اندر بھی ہوئے گا یہ دا چرچا شمال اندر بھی ہوئے گا یہ دا چرچا جنوب اندر بھی ہوئے گا. نہیں آمینہ غم نہ کر جنات اندر بھی یہ دا چرچا انسان اندر بھی یہ دا چرچا درندے اندر بھی یہ دا چرچا فرشتے اندر بھی یہ دا چرچا زمین اندر بھی یہ دا چرچا آسمان اندر بھی یہ دا چرچا جبرائیل کرے تے یہ دا چرچا میکائیل کرے تے یہ دا چرچا اسرائیل کرے تے یہ دا چرچا اسرافیل کرے تے یہ دا چرچا. نہیں آمینہ غم نہ کر رب دی جنت دے اندر چرچا ہے تے تیرے بچے دا. آمینہ سن لا جدوں تک خدا دی خدائی ہوئے گی ادوں تک مصطفیٰ دی مصطفائی ہوئے گی. آمینہ یہ کوئی عام بچہ یہ تے بڑی شان والا ہے یہ تے بڑے مقام والا ہے اے ہو جیا تے کائنات وچ نہ کوئی آیا ہے نہ قیامت تک نہ آیا تے نہ قیامت تک کوئی آ سکتا ہے کیونکہ محبوب جیسا رب نے بنائے محبوب جیسا رب نے بنائے کوئی. اور اس نے لکھیا ہے سیدہ آمینہ کو کچھ حوصلہ ہویا تو ایک پیغام ملیا. دوسری روایت آپ دے دادا نو خواب آئی خواب اندر ویکھیا میرے جسم دے وچوں ایک بڑی خوبصورت زنجیر نکلی ہے اس زنجیر نے مشرق مغرب شمال جنوب کو اپنی لپیٹ اندر لے لیا پوری دنیا میں. تے خواب دی تعبیر پوچھی نا تے دسن والے نے دسیا کہ تیرے خاندان وچوں ایک ایسا بچہ پیدا ہونے والا ہے جدا آسمان تے نام احمد ہوئے گا زمین تے نام محمد ہوئے گا صلی اللہ مصطفیٰ آگے دعائیاں بیٹیاں مصطفیٰ آگے دعائیاں بیٹیاں مصطفیٰ آگے دعائیاں بیٹیاں رب
سجدے خدایاں پہ گیا رب اگے سجدے خدایاں پہ گیا مصطفیٰ آگے دعائیاں پہ گیا تو جنہاں دی گٹھڑی چک کے ٹر پیوں تو جنہاں دی گٹھڑی چک کے ٹر پیوں حق دی راہ تے پھر ہمایاں آ گیا حق دی راہ تے پھر ہمایاں آ گیا مصطفیٰ آگے دعائیاں پہ گیا رب اگے سجدے خدایاں پہ گیا رب اگے سجدے خدایاں پہ گیا باطل مٹا حق دے ڈنکے بج گئے باطل مٹا حق دے ڈنکے بج گئے کفر دے چہرے تے چھائیاں پہ گیاں کفر دے چہرے تے چھائیاں پہ گیاں مصطفیٰ آگے دعائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں آمینہ دا چند عظمتاں لے گیا آمینہ دا چند عظمتاں لے گیا جھوٹ دے سچ وچ جدائیاں پہ گیاں جھوٹ دے سچ وچ جدائیاں پہ گیاں مصطفیٰ آگے دعائیاں پہ گیاں رب اگے سجدے خدایاں پہ گیاں آخیا آمینہ اے بچہ کوئی عام نہیں جتوں تک خدائی ہوئے گی اتوں تک مصطفیٰ دی میرے محبوب پیغمبر علیہ السلام نے بیان کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا سیدہ آمینہ نے کچھ حوصلہ ہویا ہے اللہ نے یجید کا یتیمن فآبا پھر وہی نبی آیا ربیع الاول مقدس مہینے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اس کائنات کے اندر تشریف لے آئے امام کائنات دے دو اس کائنات اندر آئے میرے محبوب پیغمبر کائنات اندر آئے سیدہ آمینہ نو تائی نے آکھیا نہیں آمینہ مبارک ہوئے اللہ نے تنوں بیٹا نصیب فرمایا ہے اللہ نے تنوں پتر نصیب فرمایا ہے اور جوانوں دے بزرگوں جدو کسی عورت نے خبر دیتی جائے مبارک ہوئے اللہ نے تیرے پتر میں جو بیٹا نصیب فرمایا ہے یہ دیاں 9 مہینے دیاں تکلیفاں تے درداں ختم ہو جاندیاں نے دکھ تے پریشانیاں ختم ہو جاندیاں نے اس عورت دے چہرے تے مسکراہٹ آ جاتی ہے سیدہ آمینہ خبر ہوئی ہے آمینہ مبارک ہوئے اللہ نے تنوں بیٹا علاج فرمایا ہے آمینہ دے چہرے تے مسکراہٹ نہیں آئی گی بلکہ اکھاں دے وچ آنسو آ گئے اکھاں وچ آنسو آ گئے ڈونگیاں سوچاں تے اندر آمینہ پہ گئی ڈونگیاں پریشانیاں تے مبتلا ہو گئی ہے آیا ابو جہل آیا آکھیا آمینہ مبارک ہوئے ابو لہب آیا آمینہ مبارک ہوئے عتبہ آیا آمینہ مبارک ہوئے عبد المطلب تو پتہ چلے او جڑا میرا لال عبداللہ دنیا تو رخصت ہو گیا او دے گھر اندر اللہ نے بیٹا نصیب فرمایا ہے اللہ نے پتر نصیب فرمایا ہے عبد المطلب دوڑ پہ دوڑ دے سیدہ آمینہ دے گھر اندر آیا آکھیا نہیں آمینہ مبارک ہوئے لے آ میرا پترا میری باواں دے اندر دے دے میرا پترا میری باواں دے اندر دے دے بیٹا دنیا تو ٹر جاوے پتہ نو دی اولاد نے کتنا پیار بڑی راضی ہوتی ہے آمینہ تیری اکھاں دو برس نہیں آنے آمینہ تو کیوں روئی جا رہی ہے آکھیا بے عبد المطلب کی پوچھ رہے آج ابو جہل آیا انہیں آکھیا آمینہ مبارک ہوئے ابو لہب آیا انہیں آکھیا آمینہ مبارک ہوئے عتبہ آیا انہیں آکھیا آمینہ مبارک ہوئے تسی آئے ہو تسی آکھیا آمینہ مبارک ہوئے میں یہ گل بھی سوچ رہی ہوں کاش آج میرا عبداللہ زندہ ہوتا کاش آج میرا عبداللہ زندہ ہوتا میرا سرداج ہوتا لوگیوں تو مبارکہ دیندے عبداللہ میرے مبارک دیندہ
دے چہرے تے کنیاں خوشیاں ہوندیاں عبداللہ کیڑا راضی ہوندا میں تے اپنے سرتاج نو یاد بھی کرنی ہاں جتھے لوکی اینے راضی نے اوتھے محمد دا بابا کنا راضی ہوندا محمد دا باپ کیڑا خوش ہوندا آکھیا نہیں آمینہ رب نہ کر پریشان نہ ہو رب دی فیصلے تے راضی رہ میں تیرے بیٹے نال اپنے پتر عبداللہ تو بھی زیادہ پیار کراں عبداللہ تو بھی زیادہ اپنے پوترے نال پیار کراں گا اور ویسے پتر کی عمل بھی ہے پتر بھی بڑا پیارا ہوتا ہے پر پتر کی جڑی اولاد ہوئے وہ زیادہ دادے کو پیاری ہوتی ہے بس اوقات یہ ہو جاتا ہے کہ وہ اپنے پوترے کے پیچھے اپنے پتر نہ لڑ پیتا ہے خبردار بھائی بچے کو خوش نہ کی خبردار پہ ہاتھ نہ چکی جو محسوس ہوتا ہے بھی ابا جی میرے نال زیادہ میری اولاد نال محبت یہ فطر دی عمل ہے یہ آگے آمینہ میرا عبداللہ دل ٹوٹ گیا سوال تجارت واسطے گیا سے نہیں بچیا پر یاد رکھ میں تیرے محمد نو کدے دکھ آن دیاں گا کہ چمن دا آ گیا مالی بہارا مسکرا پیا چمن دا آ گیا مالی بہارا مسکرا پیا چمن دا آ گیا مالی بہارا مسکرا پیا کھلے نے پھول دے گلیاں ہزارہ مسکرا پیا بڑی خوشبخت اوٹا چیز ہماری کمل والے دی بڑی خوشبخت اوٹا چیز ہماری کملی والے دی حلیمہ ہاتھ جدو پھڑیاں حلیمہ ہاتھ جدو پھڑیاں مہارا مسکرا پیا حلیمہ ہاتھ جدو پھڑیاں مہارا مسکرا پیا کلے نے پھول دے گلیاں ہزارہ مسکرا پیا چمن دا آ گیا مالی مہارا مسکرا پیا کلے نے پھول دے گلیاں ہزارہ مسکرا پیا کھڑے سن منتظر سارے نبی اقصیٰ دی مسجد وچ کھڑے سن منتظر سارے نبی اقصیٰ دی مسجد وچ امام الانبیاء آئے امام الانبیاء آئے امام الانبیاء آئے قطارہ مسکرا پیا امام الانبیاء آئے قطارہ مسکرا پیا کھلے نے پھول دے گلیاں ہزارہ مسکرا پیا چمن دا آ گیا مالی بہارا مسکرا پیا کھلے نے پھول دے گلیاں ہزارہ مسکرا پیا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے محبوب پیغمبر دادے نے بڑی محبت کی تھی سفرے دے نبی پاک دا عقیقہ کیتا رشتہ داراں برادری والے نے بلا کے دعوت کی تھی بڑی خوشی بڑا چائے کہتی ہے جی میرا عبداللہ اللہ نے پھر دے چھڑے ہے اتنی خوشی تھی اتنا چاہ کھانا کھلایا کھانا کھلانے دے بعد فرمایا کہ میرا میں خوشی اس وجہ تو کیتی ہے عقیقہ اس وجہ تو کیتا ہے ایک تے سنت ابراہیمی ہے اور دوسرا اللہ نے میرے اس بیٹے دے گھر وچ بیٹا دیتا ہے میرا دنیا تو رخصت ہو گیا ہے وفات پا کے جو خوشی اندر لوگوں نے آکھیا اچھا اسی ایک تیرا بچہ بھی ویکھنا ہے تیرا پوترا بھی ویکھنا ہے دوسرا او دا نام کی ہے چلو سانو یاد رہے گا جب بھی ملاں گے او دا نام لے کے پکاراں گے آکھیا نام پوچھنا دے او دا نام ہے محمد صلی اللہ او دا نام ہے محمد صلی اللہ علیہ وسلم انہاں کے محمد امانا سب سے زیادہ تعریف کیا گیا تے یہ پتہ نہیں بڑا ہو کے اس قابل بنے گا کہ نہیں بنے گا اپنے نام دی لاج بھی رکھے گا کہ نہیں رکھے گا لہذا یہ نام نہ رکھ کے وہ رکھ دے عبد العزیز رکھ دے عبد المنات رکھ دے حبر رکھ دے فرمایا نہیں اچھا وجہ کی ہے میں آؤ تو انہوں دا دیدار کرانا اے سونے محبوب نے اٹھایا جدو انہوں نے سامنے کیتا ہمیں کافر مشرک سن جدو محبوب دے حسن کو ویکھیا تے ویکھ دے ہی رہے جب آپ دے چہرے پر ویکھیا نا تے پھر سونے مصطفیٰ نو اللہ میدان معاشر اندر سانو سونے دا دیدار نصیب فرما
کہ محمد دے چاچے تے بابے تے تائے محمد دا ست دن دے ہوئے تے آئے کٹھے ہو کے دعوت تے پیندے نے سارے محمد دے دادا نو کہندے نے سارے تو عبداللہ دی بن نشانی کے آیا ہے کی نام لڑکے دا رکھیا رکھایا اے دادا نے سنیا تے ابو سنایا میں ہے اس دا نام محمد رکھایا محمد جب سنیا تے پہلے پکارے محمد دے دادا نو کہندے نے سارے عبد العزا رکھدا یا عبد المناتی پھر بھی تا ہوندی کوئی گل باتی اے ساڈے دے نزدیک اوکھا دے آوے اے کیڑا محمد انوکھا دے آوے اے دادا نے سنیا تے اندر صدائے محمد اٹھا کے گودی لے آئے لگے کہن سبنو لگے کہن سبنو لگے کہن سبنو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو لگے کہن سبنو لے اکھاں تے چکو میرے سونے بیٹے دا مکھڑا تے تکو جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں جنوں تک تک کے نہیں رجدیاں اکھاں محمد نہ رکھاں تے کی نام رکھاں ایڈا سونا نام صلی اللہ بول صلی اللہ میرے بابو پیغمبر علیہ السلام نے بیعت کرنے والے آؤ امام کائنات صلی اللہ علیہ وسلم سیدہ آمینہ دی گود اندر وقت گزردیاں پتہ چلے آؤ بنو سعد قبیلے دیاں دائیاں آ رہی ہیں مکے وچوں بچے لے کے جان گیا ہر عورت کو خبر ہو گئی ہے ہر عورت اپنے بچے کو تیار کر رہی ہے سونے کپڑے پہنا رہی ہے ہر عورت انتظار بھی کرتی ہے سیدہ آمینہ نے بڑا ناز ہے سیدہ آمینہ نے بھی اپنے لال محمد کو تیار کی جنہوں کے نام تیرا بنے ساری کائنات کو سونا پڑا ہے اے نبی پاک نے اٹھایا ہے آمینہ کا سفر کیا کر دیا نے جڑی لائی بھی میرے پتر محمد نو تک لے گی پھر چھڑ کے نہیں جائے گی پھر میرے لال کو لے کے جائے گی دائیاں پسند جھگڑا کرن گیا اسی لے کے جانے توجہ کرنا بات کرنا جدو دائیاں مکہ مکرمہ دے قریب آئیاں نے اینج کر کے گداری آئی ہے دروازے تے دستک دیتی ہے آکھے آمینہ گھر اندر بچہ ہے کہ کوئی نہ فرمایا بچہ تے موجود ہے آخیا بچے دا باپ نظر نہیں آ رہا بچے دا بابا نظر نہیں آ رہا آمینہ دی اکھاں ڈر پئیاں آخیا می بی بی اس بچے دا باپ تے دنیا تو رخصت ہو گیا ہے اس گائی نے آخیا آمینہ وہ بچہ چک کے کی کرنا ہے جن نے اپنے آن تو پہلا اپنے باپ دا سر لے لیا نوز باللہ معاذ اللہ استغفر اللہ اس بچے نو چکیاں پیسہ نہیں ملنا اس بچے نو چکیاں دولتاں نہیں ملنیاں ایک آئی چھڑ کے چلی گئی ایک سوڑے مصطفیٰ کو تکنا بھی گوارا نہ کیتا ایک نبی پاک کو دیکھنا بھی گوارا نہ کیتا دوسری دائی آئی ہے آخری آمینہ بچے دا باپ کوئی نہیں آخری باپ دے وفات پا گیا ہے انہیں آخری میں ایسا بچہ نہیں جا سکتی یہ دے جایا میرے خیر نہیں ہونی میرے پیسے تے دولتاں نہیں ملنیاں دائیاں آندیاں گئیاں جاندیاں گئیاں سیدہ آمینہ پریشان ہو گئیاں آخری میں جلدی کر دروازہ بند کر دے جلدی کر دروازہ بند کر دے نالے سونے نو سیدھی نہ لایا نالے لوگ فرماتے ہیں عبداللہ کاش آج تو زندہ ہوگا عبداللہ آج تو موجود ہوگا تائیاں آپس اندر جھگڑا کر دیا ایک دائی آخری میں لے کے جانا عبداللہ دا بیٹا دوسری دائی آخری میں لے کے جانا عبداللہ دا بیٹا آج تیری وجہ تو میرے لال محمد رو کسی دائی نے تکڑا گوارا نہیں کیتا چل کوئی گل نہیں ہے میں آپ پہ اپنے محمد رو پال لواں گی میں آپ پہ اپنے محمد رو صاحب لواں گی وہ جامعہ کریم القرآن اندرانے والے جدو ساریاں دائیاں مکے وچوں بچے لے کے واپس چلیاں گئیاں آخر اندر حلیمہ سادی آئیاں نے بڑے بڑے گھراں جو پتہ کیتا جواب ملیا حلیمہ بچہ کوئی نہیں ساڈا بچہ فلاں دا ہی لے گئی ہے ساڈا بچہ فلاں دا ہی لے گئی ہے حلیمہ چلدے ہیں جدو سرکار دے دروازے آئیے جدو مسوحا دے مکھڑے والے دے دروازے آئیے ودریل دیاں زلفاں والے دے دروازے آئیے دروازے تے دستک دیتی ہے آمینہ فرماندریوں میں ہے میں جلدی کا دروازہ کھول دے ہو سکتا ہے کسی دائی کو میرے محمد دے درس ہی آ گیا ہوئے کسی دائی دا دل نرم ہو گیا ہوئے ایک دروازہ کھولے آؤ دیکھیا حلیمہ سادیہ نے آمینہ فرماندری حلیمہ شاید تیروں پتہ نہیں ہے کہ
जेड़ा बच्चा मेरी गोद अंदर एदा बाप दुनिया तो टुट गया है, एदा बालक है कोई ना, सारियां दाइयां छड़ के चलियां गईयां ने। हलीमा जे तेनों पता होंदा तो कदे भी मेरे दरवाजे ना चढ़दी, तो कदे भी मेरे दरवाजे ते दस्तक ना दीदी। हलीमा जा चली जाओ जिथे बाकी दाइयां चलियां गईयां ने, मैं आपे अपने लाल नूं पाल लवांगी, मैं आपे अपने लाल नूं साम लवांगी, मैं आपे अपने मोहम्मद नूं खिड़ा लवांगी, मैं आपे दुनिया संभा लवांगी। हलीमा जा चली जाओ, आखिर आमीना गम ना कर, मैं तेरा पुत्र छड़ के नहीं जाती, मैं तेरा लाल लेके जावांगी। ले आज अपने बच्चे का दीदार करा दे, मैंने करके नबी पाक का दीदार कीता वे। हलीमा सादिया ने तकिया मेरे मुस्तफा नो, हलीमा खामोश हो गई, हैरान हो गई। आमीना फरमाते ने हलीमा सोचती होएगी ले जावा या छड़ जावा, इन्हों ले जाना किन्ने पैसे मिलने ने, इन्हों ले जाना किन्नियां दौलतां मिलनियां ने। नी हलीमा ले जा मेरे लाल मुहम्मद को ले जाओ, मेरे को पैसे ते दौलतां कोई नहीं, पर मैं मुहम्मद दी मां तेरे हक में दुआ करांगी, अल्लाह बड़ियां बरकतां पाएगा, अल्लाह बड़ा फजल करेगा। हलीमा सादिया ने तेरे सोने मुस्तफा ने उठाया लेके चलियां ने। जदों दरवाजे के करीब पहुंचियां आमीना फरमाती ने हलीमा एक बार वापस आवी। हलीमा सादिया वापस आईया, फिर चुके अपने मुस्तफा नो राज में सीने लाए, मुझे भरोसा कीते आखिया हलीमा एक गल का ख्याल रखी, मेरा मोहम्मद कल्ला कर लई, इदा बाप दुनिया तो टुट गया, मेरी दुनिया पे मेरा पुत्र हलीमा सादिया मेरे मोहम्मद नो धुप भी लगन देवी, मेरे मोहम्मद नो भूख भी ना लगन देवी। नी हलीमा हो सकता है मैं जल्दी तेरे घर ना आ सका, अगर बहुती देर हो जावे तो आप भी मेरा पुत्र ले आवी। जिन्हां औरतां दे सरताज दुनिया गुरशत हो जावे वो बहुता बाजार अंदर नहीं जाया करदियां, वो बहुता बाजार अंदर नहीं फेरा करदियां। हलीमा मैं बड़ी उदास हो जानी हूं, अपने मोहम्मद दे बगैर बहुती देर ना लावी, जल्दी मेरे लाल ले आवी। हलीमा सादिया ने उठाया नबी पाक लगे दुनिया ने ओदे खेमे दे अंदर, हलीमा का बेटा रो गए हां सामने हलीमा जल्दी आ जल्दी आ, तेरा पुत्र रो रहा है। फरमादिया ने मेरे खामर मैं अपने बेटे को की पिलावा, मेरे वजूद विच दुध कोई नहीं, मैं अपने पिता को अपने बेटे को की पिलावा। जेड़ा हलीमा सादिया का बेटा सी ओदा नाम सी अब्दुल्ला, मैं उन्हें की पिलावा, मेरे ते वजूद विच दुध कोई नहीं, सारे दिन दी थकी होगी, कुछ खादा नहीं कुछ पीता नहीं, जल्दी वापस टुरे आई हाँ किते देर ना हो जाए कि मैं फरमाया। मैं हलीमा सादिया फरमाती मैं जब खैमे अंदर गई अपने बेटे को उठाया, बड़ी बेताबी हुई, मेरे पुत्र को भूख लगी, बेटा रोता है मां को सबर है, तो रोना तो दूर की बात है, कदे असी शाम घर जाइए ना मत्थे पट हो ते चंगा हस के मां ना बुलाइए, थोड़ी जी चेहरे ते परेशानी होए असी जाके कमरे च भावें हंसते रह जाइए, पर सारी रात फिर मां को चैन मिलता, सोचती रह जाती है पता नहीं अज मेरा पुत्र क्यों परेशान, पता नहीं मेरा बेटा क्यों दुखी, एवं भागे बाने आके बैठेगी, पुत्र खाना तो नहीं खाना, पानी तो नहीं पीना, जिवें बेटा सुता नहीं, असल मां पुत्र का चेहरा देखती है मेरा बेटा परेशान क्यों है, बेटे पुत्र रो रहे हैं। हलीमा फरमाती है मेरे ते वजूद च दुध ही कोई नहीं, मैनू तो बड़ी आप भुख ते प्यास लगी सी। फरमाती है थोड़ी देर बाद ना नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम लगे, जब महबूब की आवाज आई ना तो मैनू ख्याल आया हुणे ते आमीना ने कहा सी हलीमा मेरे मोहम्मद नूं धुख भी ना लगन दे, मेरे लाल को भुख भी ना लगन दे, फौरन दुध पिला दे, फौरन इसका ख्याल करी। फरमाती है मैं सोचा हदीस के अल्फाज ने, मैं सोचा ये बच्चा जरा आया है ये शायद मेरे वास्ते बायसे बरकत बन जाए। नबी पाक को उठाया, उठा के अपनी गोद च लिटाया, जब गोद च लिटाया ना फरमादियां ने सोने को मैं गोद च लिटाया, आप दा चेहरा मुबारक मेरे जिस्म नाल लगे, अल्लाह ने दूध का इंतजाम फरमाया। माजी फरमाती है मेरी भूख भी मिट गई, मेरी प्यास भी, मैं जब नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम उठा के दूध पिलाया, फरमादियां ने मेरे पुत्र अब्दुल्ला ने भी रज के पीता, मेरे मोहम्मद ने भी रज के सल्लल्लाहु अलैहि वसल्लम। फरमाती है मैं वो समझ की बच्चा बढ़िया बरकत वाला है,
बच्चा बड़ी आराम का वाल है। आरस में आख्या चल भी चलिए, आरस सवारी से सवार हो गया, आप बैठ गई। फरमादियां ने मेरा खामद अगे सी, मैं नबी पाक को गोद में बिठाया, लिटाया ते पीछे सा। सवारी को बड़ियां अड़ियां मारियां पर सवारी ने कदम नहीं चुकया, हिली नहीं, तुरी नहीं। असी आख्या लगता है सवारी कोई बहुत ही थक गई है, पहले ही बड़ी कमजोर सी तो थक गई है। ते मैं क्या आरस नहीं, मैनू ते कोई होर गल लगदी है। ऐसी करना भला ऐ जड़ा बच्चा मेरी गोद च मैनू इंज लगदा है जिवें इस बच्चे नूं तेरी कांड हो रही है, जिवें इस बच्चे नूं तेरी कांड हो रही है। इंज कर उन्हें चुक के अपनी गोद अंदर बिठा। महबूब नूं गोद अंदर बिठाया। हलीमा फरमादियां ने मेरे खामद ने इस सवारी की मुहार मुस्तफा दे हत्थां नाल लाई, सवारी नाल स्टाप हो, ना पट्टी मारनी पई ना सोटी मारनी। ओदियां सवारी दियां बीमारियां भी मुक गईयां, भुखा भी मुक गईयां। फरमादियां ने चलदियां चलदियां जो वो सेहियां कोल गुजरियां, उन्हां वेखण लगा हलीमा बड़ी कमाल है, चलो सवारी ते चंगी लग गई। फरमाया सवारी नहीं, अल्लाह ने सवार जगह दे छड़ा, अल्लाह ने सवार बेहतरीन दिता है। मैं घर में गई हाँ, मैनू बड़ी फिक्र सी भी चल घर में कोई चाह चू बनाने दुध भी कोई नहीं होना, बकरियां के बाड़े च बंद करके गई सा। जो घर गई अल्लाह ने बकरियां ते ऐसा फजल फरमाया, मेरा घर दुधों दुध हो गया। और उस रात पूरे सात कबीले में किसी घर में जो दुध नहीं सी सिवाय हलीमा सादिया। और पता है जो बकरियां चराने वास्ते जाते हैं ना, कोई बकरियां चराने वाला जाता है तो वो बकरियां इधरों मरता है इधरों मरता है। सोची ये बकरी ऐसी शहर होती है, ये उड़ान भी बड़े होंगे जिन्हें रखिया ने घर में कदी रखी उन्होंने पता है एवं गाना पी लगी ये ना करवा तुम सोना लिया के रखते हो, ये गवाढ़िया की फसल च पैना, सीधे पासे नहीं जाना, बहुत सताउंदियां ने। खैर नबी पाक सल्लल्लाहु भी बकरियां चारते सन, वो भी चारते सन, दूजे भी। ते यही होना उन्होंने बकरियां वलदियां वलदियां थक जाना, महबूब ने अगे टुरना, बकरियां ने मुस्तफा के पीछे। ते घर जो शाम आना नबी पाक दी बकरियां रजियां होंदियां, उन्होंने भुखियां होइयां ते भुखियां बच्चियां नूं मावां कुटदियां सन, मारदियां सन। उत्थे बकरियां लेके जाया करो जिथे हलीमा सादिया दा पुत्तर लेके जाता है। वो कहते सन ना वो खांदियां ने ना पींदियां ने, बस रजदियां ही जांदियां। वो महबूब दा दीदार करदियां ने ते जिथे जिथे पैर उथे उथे हलीमा की फरमादी बाकियां चाला वालिया हरे ओल कदम टिकाया कर, बाकियां चाला वालिया हरे ओल कदम टिकाया कर। हाँ गोद मेरी विच खेड ले, ओ गोद मेरी विच खेड ले, हाँ गोद मेरी विच खेड ले, बाहर ना खेलन जाया कर, गोद मेरी विच खेड ले, हाँ गोद मेरी विच खेड ले, बाहर न खेलन जाया कर। चढ़े जवानी खैर दी तेनू नजर न लगे गैर दी, चढ़े जवानी खैर दी तेनू नजर न लगे गैर दी। काली कमली ओढ़ के, हाँ काली कमली ओढ़ के मुखड़ा अपना लुका लिया कर, काली कमली ओढ़ के, हाँ काली कमली ओढ़ के मुखड़ा अपना लुका लिया कर। हाँ गोद मेरी विच खेड ले, तो गोद मेरी विच खेड ले, बाहर न खेलन जाया कर। सोना ए मन मोड़ा ए संग भी तेरा खिलौना ए, सोना ए मन मोड़ा ए चंद भी तेरा खिलौना ए। मां सदके जावे सोनिया, मां सदके जावे सोनिया, मां सदके जावे सोनिया, एवें ना उंगली हिलाया कर। मां सदके जावे सोनिया, मां सदके जावे सोनिया, एवें ना उंगली हिलाया कर। हाँ गोद मेरी विच खेड ले, ओ गोद मेरी विच खेड ले, बाहर न खेडन जाया कर। मां सोनी नु सुरमा पावदी नाले ई परमाम दी, मां सोनी नु सुरमा पावदी नाले ई परमाम दी। मां साहब दे नैना वाले
पाया कर हाँ गोद मेरी विच खेड ले तो गोद मेरी विच खेड ले बाहर ना खेलण जाया कर। ये है नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की विलादत का मौजू वाकया। इमाम कायनात सल्लल्लाहु जब उसके नाम दोहराए आप दीवादी मुतलबियत रुखसत हो चुके सन, लेकिन अल्लाह ने आप बाइस बरकत बाइस रहमत बढ़ाया। अगर जन्नत में जाने के इमामी का पहलो गले में कुर्ता मोहम्मद की गुलामी का सल्लल्लाहु अलैहि वसल्लम आखिर